دعوت خطاب دیتا ہوں شاعر اسلام، فاضل نوجوانوں کے دلوں کی دھڑکن محترم جناب قاری ابو عبداللہ نثار سلفی حافظہ اللہ تعالی متان اللہ بطول حیاتہم، وہ آئیں اپنے مخصوص انداز میں اللہ کا قرآن اور نبی پاک علیہ السلام کے فرمان سے ان بھائیوں کے دلوں کو منور فرمائیں۔ محترم جناب قاری ابو عبداللہ نثار سلفی حافظہ اللہ تعالی۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ كل نفس ذائقة الموت۔ صدق اللہ العظیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ بڑے غضب دی گل اج مسلم، بڑے غضب دی گل اج مسلم، رب دے غضب تو ڈردا کوئی ہے، دنیا لئی تے مرد جہان سارا، دین حق لئی مردہ کوئی ہے۔ روشن کوٹھیاں کردہ جنگ سلفی، ہنیری قبر روشن کردہ کوئی ہے۔ بدیاں والوں تے آؤ پہلان لوکی، نیکی دا
دامن چ بھردا کوئی ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب ذوالجلال دی ذات پاک واسطے، جس اللہ دے بہت بڑے فضل و کرم دے نال اسی او دے اس سونے تے پیارے تے مبارک گھر دے اندر جمع ہوئے۔ یقین جانو تسی بہترین لوگ ہو جنہوں اللہ نے پسند کیتے ہیں۔ یقین منو بڑے بہترین لوگ، ورنہ اپنے گھر چے کوئی ایرے غیرے نو داخل ہون دیندہ، بولو یار کوئی داخل ہون دیندہ نہیں۔ اپنے گھر چے بندہ انہوں ہی بلاندہ ہے جن دن اللہ بندے نو پیار ہوندہ ہے، محبت ہوندی۔ تے یقین منو تسی خوش نصیب ہو کہ اللہ تعالیٰ نے پیار کرتا ہے۔ اور میں پچھلی دفعہ جدو جمعہ دی حاضری دا موقع ملیا، ادوں بھی ایک نظم ساتھیاں دی گوش گزار کیتی سی کہ انہاں خوش نصیب لوگاں واسطے جڑے مسجداں دے وچ اللہ دے گھر چ جمع ہوندے۔ تو میں تاڑے واسطے دوبارہ پھر اس نظم نو سنانا چاہنا کہ تسی خوش نصیب ہو، اللہ دے پسندیدہ جی، اللہ دی مرضی نال اللہ دے گھر چ آئے جی، محبت نہ سننا، اردو دی الفاظ نے غور کرنا ذرا۔ اللہ کی مسجدوں میں بس وہی آتے ہیں، اللہ کی مسجدوں میں بس وہی آتے ہیں جن خوش نصیبوں کو وہ پسند فرماتے ہیں۔ اللہ کی مسجدوں میں کچھ ایسی بھی گزارو راتیں جس میں ہو بس رب سے باتیں، روٹھے ہوئے ہیں ہم سے آؤ رب کو مناتے ہیں۔ اللہ کی مسجدوں میں روئے وہ بدبختی پر جو آتا نہیں مسجد میں، اس گھر میں وہی آتے ہیں جنہیں گھر والے بلاتے ہیں۔ اللہ کی مسجدوں میں اور مقدر کے سکندر ہیں، کبھی روتے نہیں قسمت پر، مقدر کے سکندر ہیں، کبھی روتے نہیں قسمت پر، جو سجدوں میں رب کے آگے آنسو بہاتے ہیں۔ اللہ کی مسجدوں میں الحمدللہ تسی بہترین ہو کہ اللہ دی پسند ہو۔ دعا کرو جنج آج اسی مسجد اندر جمع ہوئے ہیں، اللہ سانو اپنے گھر بیت اللہ چے اج جمع فرمائے، اور اس تو بعد اللہ سانو اپنی جنتاں دے اندر بھی انج اکٹھے رہن دی توفیق عطا فرمائے۔ اسی جس مبارک موقع تے، جس خوشی دے موقع تے حاضر ہوئے ہیں، بھائی محمد اجمل بھٹی صاحب اور انہاں دے اہل خانہ، الحمدللہ اللہ دی مہربانی دے نال اللہ دے گھر دا عمرہ کرنے واسطے، اللہ دے گھر دیاں زیارتاں کرنے واسطے جا رہے ہیں۔ دعا کرو اللہ انہاں دا اس سفر مبارک فرمائے، اور دعا کرو اللہ سانو سارے نوں تھے جمع ہو کے اپنے گھر دیاں زیارتاں کرنے توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ
جنہ ساتھیاں نے اس پروگرام کا اہتمام کیتا ہے، اللہ انہوں نے کوششاں کافشاں قبول فرمائی۔ میں اپنی بات اتھو شروع کرنا چاہنا۔ ماشاءاللہ بڑا وڈا مجمع نظر آ رہا ہے، لیکن افسوس یہ مجمع نماز اندر نظر نہیں آیا۔ کڈی ماڑی گل ہے یار، بڑا وڈا مجمع ماشاءاللہ نظر آ رہا ہے، یہ مجمع نماز سے نظر نہیں آیا۔ اور یقیناً رمضان اندر جڑے لوگ مسجداں چے نمازاں پڑھتے رہنے اور رمضان تو بعد مسجد چے نظر نہیں آئے۔ ہن میں ایک بڑی عجیب گل کراں، تسی بڑے حیران ہوو گے، کیا میں تانوں ایسے لوگ نہ دساں، کیا میں تانوں ایسے مسلمان نہ دساں ساڈے وچ رہن والے، ساڈے وچ ساڈے نال نمازاں پڑھن والے جڑے ایک نہیں کئی رباں نوں مندے نے، جنہ دا رب ایک نہیں کئی رب نے، مسلمان نے ساڈے وچ رہن والے نے، لیکن وہ ایک اللہ نو نہیں جے مندے۔ انہوں نے اپنے ذہن دے مطابق خورے کنے ہی رب بنائے نے۔ انج سمجھ لو جڑے لوگ رمضان تے 5 وقت دے نمازی سن، رمضان تو بعد مسیطے نہیں بڑے، انج لگتا ہے کہ جویں خورے انہاں دا رمضان والا رب ہو رہے جڑا سخت ہے، جن دے آرڈر سخت نے، جنہیں رمضان چے نمازاں سختی نال حکم دیتا ہے، انج لگتا ہے کہ خورے انہاں دا رمضان تو بعد کوئی ہور رب جڑا نرم ہے، جڑا رمضان تو بعد نمازاں دا او حکم نہیں دیندا جڑا رمضان تے وچ سی۔ کیوں جی ایویں گل؟ انج لگتا ہے کہ جمعے دی نماز دا رب کوئی ہو رہے تے جمعے تو بعد دی نمازاں دا رب کوئی ہو رہے، کیونکہ جڑے لوگ جمعے چے آئے نے وہ باقی نمازاں تے باقی دنوں دے وچ نہیں آندے۔ کی خیال ہے جمعے دا کوئی ہور رب ہے؟ وہ دسو یار، جمعے دی نماز دا کسی ہور رب نے حکم دیتا ہے تے جمعے تو بعد دی نمازاں دا کسی ہور رب نے آکھی ہے؟ یہ بڑی حیرانگی دی بات ہے، میں نے آج تک سمجھ نہیں آئی۔ اوہ مسلمانہ عجیب تیرا ذہن ہے، جمعے دی نماز دی آنا ہے، کیوں آنا ہے؟ بھئی اللہ نے آکھی ہے۔ کی خیال ہے جمعے دی اثر تا حکم اللہ نے نہیں دیتا؟ رمضان چے 5 وقت دی نماز پڑھی، تراویاں پڑھیاں نے، کیوں جی؟ اللہ نے آکھی ہے کہ رمضان تو بعد رب نے آرڈر واپس لے لے؟ کیا رمضان تو بعد وہ اذان نہیں ہوتی؟ کیا رمضان تو بعد اوہی مسجد نہیں، اوہی اذان نہیں، اوہی صدا نہیں، حی علی الصلاۃ حی علی الفلاح؟ بھئی بندے یار رمضان تو بعد کی ہو جاندہ تیرے؟ میں اکثر کہنا ہوں نا کہ دشمن بنے ہوئے نا انہوں چپیڑا تا بال بھی مار نہیں دے، مزہ ہے دشمن کھلا ہوئے تیرے سامنے ہوئے وہ آبدہ زور لائے تو اس پاپی نفس نو کھچ کے لے آئیں، دشمن دینا لڑ کے لے آئیں، مسجد چلے کے آئے اپنے آپنو، اے بہادری جے اے مقید دشمن، قید اندر دشمن چپیڑا مارنا کوئی بہادری نہیں، بہادری ہے دشمن آزاد ہو جائے تو آنکھیں آئے شیرہ مدان سے ویکھنا میں کہ میں نمازت روکنے تو آمیں مسیحتے اے جے بہادری، آجے مسلمانی، آجے یاری اللہ نال، اے جے یاری رب نال۔ اے تا نہیں نا، اے یاری تا نہیں، 4 دن دی گفتگو، 4 دن دی ملاقاتاں بڑیاں عروجتے ہیں جی، بڑی دعا سلام، بڑیاں محبتاں، بڑے پیار، بڑیاں ملاقاتاں، تے 4 دن تو بعد حال بھی نہیں پوچھنا، اے یاری تا نہیں۔ ہن ذرا تازے، بالکل تازے، انج کہہ لو پریڈ فار جی بالکل تازے اشعار سنو ذرا بے نماز دے حوالے نال، اے یاری دے حوالے نال کہ یاری پکی پکی رب نال نا باقی غیران دا خیال چھڑ دے، او یاری پکی پکی رب نال نا کما کاران دا خیال چھڑ دے، 5 ویلے دی نماز ادا، 5 ویلے دی نماز ادا کما کاران دا خیال چھڑ دے، یاری سچے دلوں رب نال لا باقی غیران دا خیال چھڑ دے،
ایک سجدہ سی لوکو چھڑیا شیطان نے مردود کر دیتا انہوں رب رحمان نے سننا ذرا توجہ نال ایک سجدہ سی لوکو چھڑیا شیطان نے مردود کر دیتا انہوں رب رحمان نے تو تا پنجے دن آئے گواہ نماز ساریاں دن آئے گواہ کما کاران دا خیال چھڑ دے یاری پکی پکی رب نال لا کما کاران دا خیال چھڑ دے نثار سلفی دا لکو اے ہوئی اعلان شیطان بے ایمان تے بس ایویں بدنام نثار سلفی دا یارو اے گوئی پیغام شیطان بیچارہ بس ایویں بدنام آپے ہویا پھر نائے گمراہ آپے چھٹی پھر نائے اندرا کما کاران دا خیال چھڑ دے یاری پکے دلوں رب نال لا باقی غیران دا خیال چھڑ دے تے جیڑیاں من مرضی دیاں نمازاں نے نا صبح پڑھ لی شام پڑھ لی باقی ساریاں اللہ دے سپرد کرتیاں رمضان دیاں پڑھ لیاں باقی چھڑتیاں انہاں دے بارے نا میرے پیغمبر دا ذرا فرمان سنو جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے محبوب پیغمبر مسجد نبوی دے اندر اذان ہوئیے تکبیر ہوئیے جماعت کھڑی ہو گئیے اللہ دے پیغمبر مشلے تے کھڑے نے کدی سجے ویندے نے کدی کھبے ویندے نے تے ویندیاں میرے پیغمبر دے چہرے تے سرخی آ گئی ہے اللہ دے پیغمبر دا چہرہ سرخ ہو گیا ہے اللہ دے پیغمبر غصے اندر آ گئے نے آقا فرماتے نے میرے سگاپا میرا دل کر دے میں ایک بندے نو ایتھے امامت واسطے کھڑا کر دے ماں تے کھڑا کر کے آپ مدینے دیاں گلیاں چے نکل جاواں میں انہاں لوکاں دے گھرانوں میں انہاں لوکاں دیاں حویلیاں نو میں انہاں لوکاں دیاں جھونپڑیاں نو اگ لگا دیواں جڑے ہلے تک مسجد چ نماز واسطے نہیں آئے اے تے انہاں لوکاں دی بات ہے جڑے لوگ نماز تو لیٹ ہوئے نے اے اللہ دیاں بندیاں صبح پڑھ لینا ہے زور اثر چھڑ دینا ہے مغرب پڑھ لینا ہے عشاء چھڑ دینا ہے اوہ کئیاں نمازاں تیریاں او کئی مسلمانی تیری او کتھوں نہ مسلمان ہے اے کتھوں نہ تیرا ایمان ہے کچھ نماز پڑھنا ہے کچھ چھڑ دینا ہے اللہ رب العالمین نے یہودیاں دیاں عادتاں بیان کی دیاں فرمایا اَفَتُؤْمِنُونَ بِبَعْضِ الْكِتَابِ وَتَكْفُرُونَ بِبَعْضِ ادھا حصہ من لیندے ہو ادھا چھڑ دیندے ہو اے یہودیاں دی عادت ادھا من دینے ادھا چھڑ دیندے نے اے مسلمانہ صبح دی پڑھ لینا ہے شام دی چھڑ دینا ہے شام دی پڑھ لینا ہے تے عشاء دی چھڑ دینا ہے کتھوں دی مسلمانی آنا میں تنہوں اللہ دا قرآن سناواں اللہ رب العالمین فرماتے ہیں ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون اللہ فرماتے ہیں لوگوں انہاں نمازیاں واسطے بربادی ہے انہاں نمازیاں واسطے ہلاکت ہے جڑے نماز اندر سستی کر دینے نماز اندر کمی بیشی کر دینے من مرضی دیاں نمازاں پڑھ دینے من مرضی دیاں جناب نمازاں تے من مرضی دے سجدے من مرضی دے وقت نے صبح دی پڑھدا ہے تے سورج چڑھے پڑھدا ہے زور پڑھدا ہے تے دیر ڈھلے پڑھدا ہے مغرب پڑھدا ہے تے عشاء دے نال پڑھدا ہے من مرضی دیاں نمازاں میرا اللہ آندا ہے انہاں واسطے ویل ہلاکت یار آواز میں بالکل صاف کر دو اللہ دے انہاں واسطے ویل ہلاکت کنہاں واسطے نمازیاں واسطے ان نمازیاں واسطے جڑے نمازی نمازاں دے سستی کر دے کوئی پڑھ لے کوئی چھڑ دی اے مسلمانی نہیں اسلام نام ہے تابعداری دا
من مرضی دا نا نہیں جیڑا تابعدار ہوئے وہ من مرضیاں نہیں کرتا تے جیڑا من مرضیاں کرے نا وہ تابعدار نہیں جے ہوگا اچھا اے تے اینا سخت حکم کنہ واسطے جیڑے نمازہ چے سستی کر دینے اگا پیچھا کر دینے لیٹ کر دینے وعدہ گھاٹا کر دینے تے جیڑے سرے تو پڑھنی نا انہاں دے بارے سوچو کی اللہ دا سخت نظام ہوئے گا وہ جیڑے وعدہ گھاٹا کر کے پڑھ دیتا ہے نے انہاں واسطے ویل اور بعد مفسرین کہتے ہیں کہ ویل جہنم دی ایسی وادی دا نا ہے جن دے تو خود جہنم پناہ مانگ دی خود جہنم پناہ مانگ دی اس وادی تو او کنہ واسطے انہاں نمازیاں واسطے جڑے سستی کر دیں تے جڑے پڑھ دے نہیں اللہ دے قرآن کو پوچھنے ہاں کہ اللہ دا قرآن بے نماز جیڑا نماز پڑھ دا ہی نہیں ان دے واسطے اللہ دا قرآن کی آمد ہے اللہ رب العالمین نے قرآن مجید اندر فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ ولا تکونوا من المشرکین قرآن دائے جڑا نماز نہیں پڑھ دا او موحد نہیں او اللہ دا موحد بندہ نہیں مشرک کیوں جی بات ہے قرآن آندہ جڑا نماز نہیں پڑھ دا او مشرک آنا تیرے میرے پیغمبر کو پوچھ لینے سونے ہو جڑا نماز نہیں پڑھ دا ان دے بارے کیا ڈرے آقا فرمان نے بین الصلاة بین الشرک والکفر ترک الصلاة او کلا مشرکی نہیں جڑا نمازاں نہیں پڑھ دا کلا مشرکی نہیں پیغمبر فرماندے نے مشرک بھی ہے نال کافر بھی ہے مشرک بھی ہے نال کافر بھی ہے مسلمان نہیں صحابہ دا موقف سن لینے ہاں سارے صحابہ دا موقف ہے کہ بے نماز بندہ مسلمان نہیں ہو سکتا حضرت عمر رضی اللہ تعالیٰ بیان کر دینے لا حج لہو فی الاسلام جڑا بندہ نماز نہیں پڑھتا ہوں دا اسلام اندر کوئی حصہ نہیں ایک صحابی تو پوچھیا جی حضرت جی جڑا نماز نہیں پڑھتا ان دے بارے کی خیال ہے حضرت فرماندے لا ایمان لہو اس بندے دا کوئی ایمان نہیں بے ایمان بندہ ہے جڑا بے نماز بندہ ہے اتھے کران دے کار بے نماز ٹپران دے ٹپر بے نماز حضرت جی پچھلے دن سے میں خطیب سن رہا اپنا اہل حدیث خطیب ہے اور بڑا جناب بہترین آدمی مدلل آدمی انہوں دی زبانوں میں حدیث سنی انہوں دی زبانوں سنی دی بات کر رہے ہیں میں خود نہیں پڑھی انہوں دی زبانوں حدیث سنی کہ ایک صحابی کہندے ہیں اللہ دے پیغمبر میرے گھر چے بے برکتی بڑی میرے گھر چے بے برکتی بڑی کوئی ایسا پیغام دسو کہ میرے گھر چے برکت پہ جائے اللہ دے پیغمبر نے فرمایا کہ اپنے گھر دے دروازے دے سامنے نا پردہ تان لے پردہ کر لے ایک کپڑا ٹنگ دے گھر دے سامنے اس صحابی نے پردہ تان لیا کچھ دن گزرے اس صحابی دے گھر چے برکتاں رحمتاں بڑی برکت ہو گئی صحابہ نے پوچھیا یارو کی بنے اللہ دے پیغمبر نے دسیا سی کپڑے دے بارے کہنے لگا جی بڑیاں برکتاں پائیاں آؤ مل کے پیغمبر کو پوچھئے سونے ہو ایک کپڑا ٹنگن دی کی حکمت ہے ایک پردہ کرن دی کی حکمت ہے اللہ دے پیغمبر نے فرمایا تیرے گھر دے سامنوں ایک بے نماز گزردہ سی جن دی نظر تیرے گھر چے پہندی سی صرف نظر اور پکے چکلیا صرف نظر قدم نہیں صرف نظر تیرے گھر چے نظر پہندی سی تیرے گھر دی ساری برکت دا ستیہ ناز کر کے گزر جاندی گھر چے پردہ لائے ہے ہون اس بندے دی نظر گھر چے نہیں آندی اس کر کے اللہ دی رحمت ہے برکت ہے اتھے کران دے کار بے نماز ٹبران دے ٹبر بے نماز بچے بے نماز بوڑے بے نماز بیبیاں بے نماز خامد بے نماز بیوی بے نماز سارے دے سارے بے نماز پھر آنے نے جی مجھاں بڑک جا دیا مجھاں فلاں ہو گیا جی سایہ ہو گیا گھر چے فلاں مسئلہ بن گیا اللہ دے بندو وہ کہنے نہ گلستان کی بربادی کے لیے ایک ہی الو کافی تھا ہر شاخ پہ الو بیٹھا ہے انجام گلستان کیا ہوگا اور جدو گھر چے ٹبران دے ٹبر بے نماز تے گھر دا حال کی ہوئے گا اللہ دے پیغمبر نے فرمایا اس بندے او بندہ مسلمان نہیں مشرک تے کافر جڑا نماز نہیں پڑھدا حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کہندے نے قید کر دے اس بندے نے کیوں جی حضرت
اس بندے نو جیل چ سٹ دیو جب تک توبہ کر کے نماز شروع نہ کر لئی اللہ دے بندو بے نماز بندہ تے اس معاشرے دا نشور ہے اس معاشرے دی برکت دا تباہی دا سبب ہے بے نماز بندہ اللہ دے بندو کرنا دی مٹھاس واسطے سارے جمع ہو جاندے جی اور دل دے سکون واسطے نماز پڑھنے واسطے کیوں نہیں آ سکتے یار تسی خدا دا خوف کرو یار میٹھیاں گلاں سنن دے عادی میٹھیاں گلاں ہانسی والی گل مل جائے میٹھی تینوں اج میں ذرا تیرے سامنے حقیقت کھولا بے نماز بندہ اس دنیا تے اپنی ہلاکت دا سبب آپ بن جاندا ہے بے نماز بندہ اس دنیا تے اپنی ہلاکت دا سبب بن دے اللہ دیا رحمتاں نوں بھی برباد کر دیندا ہے اللہ دیا برکتاں برباد کر دیندا ہے اے بے نماز بندہ آنا میں تیرے سامنے ایک آخری گل کرنا چاہنا تے اے آخری گل بھی بڑی لمبی ہے متا خوش ہو جاؤ کہ جان چھٹن لگی ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے بے نماز بندے نوں کافر تے مشرک آکھیا کافر تے مشرک میں تینوں دسنا چاہنا وا جڑا کافر تے مشرک مردا ہے جدوں ان دی جان نکل دی ہے ان دے حالات کی ہوندے نے ان دے تے گزردا کی ہے میں تینوں دسنا چاہنا پہلے ایک واقعہ سن لینا میں ایک کتاب اندر پڑھے ہے کہ بنی اسرائیل دے کچھ لوگ ایک قبرستان دے سامنے گزر دے پئے نے انہاں جناب اللہ والے بنی اسرائیل دے کچھ اللہ والے لوگ انہاں نے قبرستان دے سامنے کھلو کے دعاواں کیتیاں کہندے اللہ سونیا اس قبرستان دے اندروں ساڈے واسطے کچھ عبرت دا سامان بن جائے ساڈے واسطے کوئی عبرت دا معجزہ ہی دکھا دیو اللہ رب العالمین دے آرڈر دے نال ایک قبر اندروں مردہ زندہ ہوئے ہے تے اس مردے نے جناب کھڑے ہو کے سوال کیتا ہے آندا ہاں جی پوچھنا لے ہو دسو نا کی پوچھنا چاہندے ہو اے جڑا مردہ قبر چوں اٹھیا ہے نا اندے جناب متھے تے نمازاں پڑھن دے نشان موجود نے سجدے کرن دے نشان متھے تے موجود نے اے بندہ کہندا ہے پوچھو کی پوچھنا چاہندے ہو آندا جناب اسی پوچھنا چاہنے ہاں موت دی سختی کی ہے موت دی تلخی کی ہے موت دی سکرات کی نے ذرا نشاندہی کر دیو نا موت کی چیزیں بس ہم انہاں کو دس دیو نا اے مرن والا کہندے آج تو 50 سال پہلے میری جان نکلی ہے آج تو 50 سال پہلے میں موت آئی ہے اے اللہ دیو بندے ہو اے موت دی سختی اتنی زیادہ ہے 50 سال گزرن تو بعد بھی میرے جسم اندر میری روح اندر موت دی سختی تے تکلیف موجود ہے یہ تے نمازی سی جن دے متھے تے نمازاں دا نشان سی تے بے نماز دا کی حال ہوندا ہے سنو ذرا اے بے نماز جدوں مرن دے قریب آندا ہے اے جناب اڈیاں رگڑدا ہے اے جناب پنڈلی نال پنڈلی رگڑدا ہے بے نماز جدوں موت دا ٹائم آندا ہے اے اللہ دے نافرمان اس کافر تے مشرک دی موت دا جدوں وقت قریب آندا ہے اللہ دا قرآن نقشہ کھچ دے کلا اذا بلغت التراقیہ وقیل من راق اللہ فرماؤں نے جدو اے بندے دی اے جان حلق نو آ جاندی ہے اے بندے دا سینہ گرگرانا شروع ہو جاندے کہنے والا کہندے قیلا من راق اوے کوئی عالم بلاؤ نا کوئی دم چاڑ کرنا والا بلاؤ نا کوئی جناب عالم بلاؤ کوئی حکیم بلاؤ نا اس بندے دی جان نکلن تو بچ جائے اے بندے دا جناب معاملہ آسان ہو جائے اوے لیکن پکے چک والیا جدوں کڑی زندگی دی مک جاندی ہے جدوں مولت مک جاندی ہے پھر اس تو بعد نہ حکیم کم آندے نے نہ دوائیاں کم آندیاں نے نہ دم چاڑ کم آندا ہے نہ قرآن تے تلاوتاں کم آندیاں نے ادوں کچھ بھی کم نہیں جے آندا اوے گھڑی چل دی رک جانی جدو چابی عمر دی مک جانی اے گھڑی چل دی رک جانی جدو چابی عمر دی مک جانی اے نبضاں رہن حکیماں دے ہاتھ پڑیاں گولی موت والی سینے جدو ٹھک جانی اور تیرے کام یو لکھے وچ رہ جانے
امیداں دے ٹہ جانے اور تیرے کم لکھے وچ رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے اور نبزارین حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت والی سین جدوں ٹھک جانی اے بے نماز بندہ جدوں مرن دے قریب آندا ہے ایندی جان بڑی اوکھی ہوندی ہے ایندی جان بڑی ترلے لیندی ہے ولاویں لیندی ہے جناب کہن والے کہندے نے چاچیاں نوں سد لو نا بابیاں نوں سد لو ماپیاں نوں سد لو ویراں نوں سد لو نا اے جناب سارے آ جاندے نے آ کے جناب کلام بخشنے شروع کر دیندے نے پیو آندا ہے پترا تینوں میں سارا بخشیا میں تینوں سارا بولیا معاف کیتا ہے ماں دی پترا میں بھی تینوں معاف کر دیتا ہے بھائی بہناں دیاں نے ویرا اسی بھی تینوں معاف کر دیتا ہے لیکن پریشانی ہے وے جان نہیں پئی نکل دی کہندے نے اللہ کرے دی جان نکل جائے جان آسان ہو جائے لیکن اللہ دا قرآن کی آندا ہے فلا شدک ولا شلا ولیکن کذب وتولا اے بے ایمان نمازاں نہیں سی پڑھدا اے بے ایمان اذان سن کے اذان نوں ٹھکرا دیندا سی اج دی جان سوکھی نہیں نکل سکدی اج وی ولاویں تے رگڑے لا کے دی جان نکالی جائے گی حدیث دے الفاظ نے جدو بے نماز مرد ہے نا تے اللہ دے فرشتے جہنم دا ایک ٹاٹ تے بدبودار لباس لے کے ایسا بدبودار لباس کائنات دی ایسی بدبو کوئی نہیں جس طرح دے بدبودار لباس لے کے تے اللہ دے فرشتے آ کے کول بیٹھ جاندے نے حد نگاہ تک فرشتے بیٹھے تے اس بے نماز تے اس کافر فاسق فاجر بندے نو کہندے نے مالک الموت دے کولے بیٹھ کے نا تینوں کہندے اخرجی یا ایتھا النفس الخبیثہ اخرجی الی سخط من اللہ و غضب او خبیث جان نکل اپنے رب دے غصے وال آج تینوں پتہ لگے اللہ دا غصہ کیے آج تینوں پتہ لگے اللہ دی ناراضگی کیے تو آنا سے اے جگ مٹھا اگلا کس ڈٹھا اور چال آج تینوں پتہ لگے اگلا جگ کنے ڈٹھے ہے آج تینوں پتہ لگے گا اور بے ایمانہ آج مولتاں ختم ہو گئی من مرضیاں ختم ہو گئی اللہ دے پیغمبر فرماؤندے نے ان دی جان لک دیئے پج دیئے جسم اندر پناہ تلاش کر دیئے کسے منے میں پناہ مل جائے تے اللہ دا قرآن پتہ کیا ہے اللہ رب العالمین دا قرآن فرمائے وَلَوْ تَرَا اِذِ الظَّالِمُونَ فِي غَمَرَاتِ الْمَوْتِ اللہ فرماؤندے نے کاش تسی اس وقت نو ویکھ لو کاش تسی اس وقت نو جان لو جدوں میرے فرشتے ظالمان دی روح قبض کر دینے جدوں ظالم بندیاں دی جان نکل دیئے کاش تسی اس میں ویلے نو جان لو او ویلا کس طرح دا ویلا ہے فرمایا جی والملائکۃ باسطو ایدیہم اخرجو انفسکم فرشتے جو ہاتھ پلائے نے تے کئی دنوں بے ایمانہ او بے نمازہ چل نکل اپنے رب دی ناراضگی ول چل نکل اپنے رب دی سختی ول اے بے ایمان بے نماز بندے دی جان والا میں پہلندی نکل دی کوئی نہیں اللہ دا قرآن ہے تے دوسرا مقام ہے فرمایا الملائکۃ یضربون وجوہکم وادبارکم اللہ دے فرشتے اس بے نماز چودی دا بوتھا کٹ دینے اس بے نماز بندے دا منہ کٹ دینے اس بے نماز بندے دے منہ تے تھپڑ پہ مار دینے اوے مسلمانہ اوے پکے جھک دے رہنے والے آ اے کسے پلوان دے تھپڑ نہیں اے کسے پولیس دے تھپڑ نہیں نے اے اللہ دے فرشتیاں دے تھپڑ نے اوے جڑا فرشتہ ایک تھپڑ مار کے تیری زمین نو ہلا سکدا ہے اے اللہ دے فرشتیاں دا تھپڑ ہے اس بے نماز بندے دے منہ تے وس دے پینے تے ماری جا رہے نے تھپڑا دی بارش بے نماز دے منہ تے مار مار کے اس بے نماز نو جناب
تانے تے مینے دے کے اس دی جان نو نکالیا جا رہے ہیں اور فرمایا وَأَدْبَارَكُمْ ان دی کانڈ بھی سکی جاندی ہے ان دی کانڈ تے بھی جناب ماریا جاندہ ہے ان دی کانڈ نو بھی جناب سزا دیتی جاندی ہے اللہ دے فرشتے سزاواں دین دے دی جان کٹ دینے آقا فرماؤں دینے جی میں کوئی گلی اون باریک اون دا کپڑا پے کے کسے کنڈیالی چاڑی تے پا دیتا جائے تے انہوں کھچڑ والا پھڑ کے زور نال کھچے جی میں تند کھلر جاندی ہے انج بے نماز بندے دی جان نکل دی ہے اے اللہ دیو بندے ہو تجھے سمجھ دیو کوئی افسانہ سنا رہے ہاں اللہ دی قسم کوئی افسانہ نہیں اے کوئی ٹی وی دیاں خبراں نہیں اوے مسلمانہ اے تیرا تے میرا ایمان ایڈا کمزور ہے ٹی وی تے خبر سن کے یقین کر لینا اخبار چے خبر پڑھ کے یقین کر لینا نہیں یقین کردہ تے اللہ دے قرآن تے نہیں کردہ نہیں یقین کردہ تے پیغمبر دے فرمان تے نہیں کردہ حدیثاں سندہ رہنا ایتاں سندہ رہنا تے اٹھ کے جانا تے سارا کچھ چاڑ کے مسجد چے چلا جانا اللہ دے فرشتے بے نماز بندے دا بوتھا کٹ دے جی انہوں منہ کہن دے قابل نہیں بے نمازے او تینوں پیدا کیتا عبادت واسطے تینوں زندگی دیتی عبادت واسطے تینوں بے شمار نعمتاں ملیاں عبادت واسطے ہاتھ پیر دیتے تینوں بول تیری رزق دی ذمہ داری اٹھائی اللہ اے بندہ آج سب تو زیادہ بے نماز بندے نا اس وجہ تو نے کمائی کو پیلیاں چے کھپتا چیردہ ہے تے نماز دا کوئی دھیان نہیں کوئی دکان تے بیٹھا ہے نماز دا دھیان نہیں کوئی بار کاروبار واسطے کیا نماز دا خیال نہیں یعنی کہ جو سمجھ لو سب تو بڑا بندے نو جڑا نماز تو دور کرنا کام نو کمائی اے کملیا ایک کمائی دی ذمہ داری تے اللہ نے اگے چک لئی تو 4 مہینے دا ماں دے پیٹ چے سین باہر نہیں سی آیا ماں دے پیٹ چے اللہ نے تیری ذمہ داری اٹھا لے وہ تیری ذمہ داری چکی تیری روٹی دی تیرے کھان پین دی تاکہ تو نماز پڑھ سکے بے فکر ہو کے نماز نہیں پڑھتا پھر اس بے نماز بندے دے منہ نہیں بوتھا ہی کہنا بنتا ہے ایک کٹیجے کا فرشتیاں کھولو اللہ پھر جدو دی جان نکل دی ہے نا تے ایک سیکنڈ بھی ملک الموت دے ہاتھ چے نہیں رہی دی بلکہ انہوں اٹھا کے اس گندک دے اور اس جہنمی لباس دے بدبودار ٹاٹ اندر لپیٹ دیتا جاندہ ہے اور ایسی بدبو اللہ جدو فرشتے نو لے کے نکل دینے نا بلکہ یہ جو سمجھ لو کہ ایک فرشتہ نہیں پھاڑتا نفرت نال دوسرے میں نے سٹ دے وہ تیسرے میں نے سٹ دے وہ چوتھے میں نے نفرت نال اس نو اس طرح پھینک دے جا رہے ہیں لے کے جا رہے ہیں جدوں بھی کسی فرشتے اندے گروہ پر گزر دینا وہ پوچھ دینے کون ہے کندی جان قبض کیتی اللہ دے پیغمبر نے فرمایا ہے یہ دنیا تے جڑا سب تو گندا ایندا نام لیا جاندا سی نا او نام لے کے دسن گے جی فلانے بے ایمان دی جناب روح قبض کر کے لے جا رہے تے وہ پتہ کی دعا کرتے نے اندرے اللہ سونیا اس بے ایمان بندے نو واپس کریں دے ساڑھے کولو نہ لنگھاویں اس بندے نو کسے دور کسے علاقے جو لے کے گزری کیونکہ اے بندے دی بدبو اینی ناگوارے اللہ اس بندے نو ساڑھے کولو واپس نہ کری نا اللہ رب العالمین دے پاک پیغمبر فرماؤں دے نے اے فرشتے نو لے کے جاتے نے تے جناب آسمانے دنیا دے جناب آسمان تے جا کے دروازہ کھٹکھٹایا جاندہ ہے اللہ دے فرشتے اجازت مانگ دے نے دروازہ کھولو اس ایک روح لے کے آیا ایک بندے دی جان قبض کر کے آیا پوچھنے والا پوچھ دے یہ جناب جن دی روح قبض کیتی گئی ہے کون ہے دسن والا دستا ہے جناب فلاں بندہ بے نماز بے ایمان سے فلاں گندہ بندہ ہے ان دی روح قبض کر کے لے آ رہے ہیں اگو اجازتہ نہیں مل دیاں اے دی بدبو دی وجہ کر کے اس نماز دی اس بے نماز دی بدبو دی وجہ کر کے اجازتہ نہیں
نہیں جے مل دیاں اندے واسطے آسمان دے دروازے نہیں کھولے جاندے اللہ دا قرآن نے تے اللہ رب العالمین دا فرمان نے فرمایا لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنہ حتی یلج الجمل فی سم الخیاط اللہ فرمان نے اس بے ایمان بندے اس بے نماز بندے واسطے اللہ آسمان دے دروازے کھولن دی اجازت ہی نہیں دیندا تے آسمان تو اس بے نماز بندے نو نیچے سٹ دیتا جاندا ہے اینو تھلے سٹ دیتا جاندا ہے اینو واپس چھڈیا نہیں جاندا اینو تو سٹ دیتا جاندا ہے اللہ دے اس بے ایمان نو سجین دے اندر داخل کرو سجین ایک دفتر ہے سجین ایک ایسا مقام ہے جتھے اللہ دے نافرمان تے جہنمی بندیاں دے نام رجسٹر نے اس بے ایمان بے نماز بندے نو فاسق فاجر بندے نو سجین اندر شمار کر دیتا جاندا ہے اور ان دی روح نو تو سڑ دیتا جاندا ہے اللہ دا قرآن اندر ہے وَمَنْ يُشْرِكْ بِاللَّهِ فَكَأَنَّمَا خَرَّ مِنَ السَّمَاءِ جڑا اللہ نال شرک کر دے نا ان دی روح نو آسمان تو سڑ دیتا جاندا ہے تے بے نماز بندہ مشرک ہے میں پہلے دس چکی اللہ دا قرآن دا فیصلہ ہے اللہ اکبر اے بے نماز بندی دا حال ہے تے جدو ان دی روح آندی نا قبر اندر بات ختم کرن دی قریب کریے جدو ان دی روح قبر چی آندی ہن حال کی ہوندا ذرا سن لو کوڑیاں گلاں نے تھوڑیاں پچانیاں اوکھیاں ہون گیاں لیکن معذرت دے نال میں عشاء دی نماز اندر جڑے لوگ دیکھے نے بالکل تھوڑے جے اور بعد اندر ماشاءاللہ بڑا مجمع جمع ہو گئے میں اپنے بھائیوں نے ایک درد دسنا چاہنا میں اپنے دل کی پکار دسنا چاہنا میری عادت ہے میں اپنے بھائیوں دا ہمیشہ اس حوالے نال فائدہ ہی سوچے ہے کہ یار نمازی بڑھ جو خدا دا واسطہ جے نمازی بڑھ جو اگر تاڑے سامنے ہاتھ جوڑنے پیروں ہاتھ لانا جائز ہوندا میں بندے بندے دے پیروں ہاتھ لاتا خدا دا واسطہ یار نمازی بڑھ جو اور باقی کام رہ گئے تو کوئی مسئلہ نہیں نماز رہ گئی نا تے بیڑا گھرک ہو جائے گا اے بے نماز بندے دی روح نو آسمان تو سٹ دیتا جاندا ہے جدو جنا اونی دیر تک ان دی لاش نو ان دے جسم نو قبر اندر لٹا دیتا جاندا ہے ان دی تجہیز و تکفین ان دے جنازے تو فارغ ہو کے نو قبر اندر لٹا دیتا جاندا ہے ان دی روح واپس قبر اندر آ جاندی ہے آقا فرماندے نے جدو قبر اندر بے نماز جاندا ہے نا اے بے ایمان تے فاسق فاجر بندہ قبر اندر جاندا ہے اللہ رب العالمین دے دو فرشتے ایڈے سخت نے اگر کوئی حساب کتاب نہ لیا جائے بس وہ فرشتیاں دی شکل دکھا دیتی جائے تے بندے دا قبر چے ہی بڑا سخت امتحان ہے ایڈیاں خوفناک شکلاں ہون گیاں ایڈیاں خطرناک شکلاں ہون گیاں اگر مرن تو بعد بھی کوئی موت ہوندی اے بے نماز بندہ اے قبر چے جان والا بندہ اے مرن والا بندہ اینا فرشتیاں دی شکل دیکھ کے دوبارہ مر جاندا اگر کوئی موت تو بعد بھی موت ہوندی ایڈے خوفناک چہریاں والے دو منکر تے نکیر آ جان گے بڑے سخت لہجے نے بڑے سخت الفاظ نے بڑے سخت جناب انہاں دے لہجے نے تے آکے نوں اٹھا کے بٹھا لین گے تے آکھن گے اوئے اٹھے تیرے جناب امتحان دا ٹائم ہو گیا تے ایتھے بھی نماز کم آندی جی اللہ دے پیغمبر فرماؤندے نے کہ ادو نا بندے نو پچھلا ٹائم دکھایا جاندا ہے جی میں کہ دیگر ڈھالدی پئی ہے تے دن گیا اگر تے بندہ نمازی ہوئے نا تے آندا یار چھڈو مینوں میں نماز پڑھ لواں تہاڈے سوالاں دے جواب بعد چ دیاں گا پہلا مینوں نماز پڑھن دیو ایتھے ہی فرق پی جاندے ایتھے ہی معاملہ سارا طے ہو جاندا ہے تے جڑا بے نماز جنوں دنیا دی فکر نہیں ہوندی انہوں ادو بھی کوئی فکر نہیں انہوں اپنے لالے پے ہون گے انہوں اپنی مصیبت پئی ہوئے گی انہوں جناب اتھے بٹھا لیا جائے فرشتہ سوال کرے گا من ربو کا اے تیرا رب کون ہے او مرنا لیا او سوالاں دے جواب دینا لیا من ربو کا تیرا رب کون ہے تے میں اکثر کہنا ہونا اے سوال دا جواب مل دیتے صرف نماز جو صرف نماز ہے
جڑی سوال دا جواب تیار کر کے دیندی ہے جڑے بندے دے پلے نماز ہے اون دے کولے سوال دا جواب ہے آنا میں تینوں دساں کیویں نماز سوال دا جواب تیار کر دیے فرشتیاں نے سوال کیتا ہے من ربو کا تیرا رب کون ہے اے نہیں پوچھیا من اللہ کا تیرا اللہ کون ہے اے نہیں پوچھیا من ربو کا تیرا رب کون ہے تے جڑا نمازی ہے جڑا 5 وقت دی نماز پڑھتا ہے جڑا سنتا تے نفل پڑھتا ہے اے بندہ رٹ رٹ کے اس بندے دے دل چ پکا ہو چکیا کہ رب کون ہے اے بندہ جناب شروع کر دے اینج کر کے جدوں جناب شروع کر دے اللہ اکبر تے سارے تو پہلا کی آندا ہے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تے اگے کی آندا ہے ذرا پڑھو نا سارے کی آندا ہے الحمدللہ رب العالمین ساریاں تعریفاں اللہ واسطے نے جڑا سارے جگہاں دا رب کی ہے رب ایتھے گل پکی ہوئی ہر نماز دی ہر رکعت سارے تو پہلا جملہ الحمدللہ رب العالمین اللہ رب کی پتہ لگیا اللہ رب پہلی اے نہیں سنو بندہ کے آمندر و رکوع چلا جاندے اللہ اکبر سبحان ربی العظیم ماشاءاللہ بندہ رکوع اندر چلا جاندے دھیان ذرا میرے میں رکھو یار بڑی کام دی گل کر رہے بندہ رکوع اندر چلا جاندے تے آندے سبحان ربی العظیم میرا رب بہت عظیم ہے میرا رب پاک تے عظیم ہے جدو بندہ رکوع چ سر اٹھاندا ہے سمی اللہ لمن حمدہ تے کی آندا ہے ربنا ولک الحمد ساڈا رب ساڈا رب جندے واسطے ساریاں تعریفاں نے تے بندہ سجدے چ جاندا ہے آندا سبحان ربی الاعلی پاک میرا رب جڑا آلہ ہے جدو بندہ سجدے چ سر اٹھاندا ہے دو سجدے دے درمیان دعا پڑھدا ہے آندا رب اغفر لی میرے رب مینوں معاف کر دے بندہ دوسرے سجدے چ جاندا ہے تے آندا سبحان ربی الاعلی پاک میرا رب اے بندہ رب کردا ہے ساری نماز سے رب کردا ہے حلے تحیات باقی ہے بھی سن لو تحیات اندر بیٹھدا ہے بندہ درود پڑھدا ہے درود تو بعد پڑھدا ہے اور رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اس دعا چ کو 4-5 واری بندہ رب کر دے آج نماز جنہیں قبر دے امتحانات سے بندے نو پاس کرانا ہے من ربو کا تیرا رب کون ہے اگر تے بندہ نمازی ہے نا تے رب دی رٹ لا کے انہوں پتہ ہے کہ رب کون ہے اللہ ربی اللہ میرا رب ہے اور جن دے نام دا ساری عمر راگ لاپے ہے اور جن دے نام دا ہر رکعت دے ہر رکن اندر ہر حالت اندر رب آکھے ہے کوئی تے رب ہے وہ کوئی تے اللہ ہے نا تے دوسرا سوال اے بھی سوال دا جواب کون نماز ہی دے گی انشاءاللہ تے جڑا بے نماز آکھے گا ہا لا ادری ہائے افسوس مینوں نہیں پتا پھر من نبیک تیرا نبی کون ہے اور جندی من کے نماز پڑھی ہوئے تے پتا ہوئے نبی کون ہے ہا لا ادری ہائے افسوس مینوں نہیں پتا
پھر ما دین کا تیرا دین کی ہے، ہاں ہاں لا ادری، ہائے افسوس ہائے افسوس مینو نہیں پتا میرا دین کی ہے، کیونکہ دین نماز ہے، نماز تو بغیر دین کوئی نہیں، دین تو بغیر نماز کوئی نہیں، نماز تے دین ایک ہی چیز، جن دے پلے نماز ہے ان دے کولے دین ہے، جن دے کولے نماز نہیں صحابہ دا موقف لا دین لہو، اس بندے دا کوئی دین نہیں، نماز پڑھی ہوئے تے پتہ ہوئے دین کی، آکھے گا ہاں ہاں لا ادری، ہائے افسوس میں نے کوئی پتہ نہیں دین کی۔ اللہ دے فرشتے اس بندے دے امتحان لین تو بعد ہلے واپس ہوئے نے، اللہ دی طرفوں آڈر آئے گا اس بے ایمان اس بے نماز بندے نو جہنم دا بستر وچھا دیو، اس بندے نو جہنم دا جناب بستر بچھا دیو، جہنم دی طرفوں کھڑکی کھول دیو، پہلے نو جنت وکھائی جائے گی، پہلے نو جنت دا نظارہ کرایا جائے گا، حسرت واسطے اس بندے دے دل نو حسرت لان واسطے پچھتاوا لان واسطے پہلے جنت وکھائی جائے گی، انہوں آکھیا جائے گا او بے ایمانہ آ تیرا ٹھکانہ سی، اگر تو اللہ دیا نمازہ پڑھ کے آندہ، اگر تو دین تے عمل کر کے آندہ آ تینوں ٹھکانہ مل جاوے آ، لیکن ہون چونکہ تو نمازہ نہیں پڑھیاں، ہون اللہ دی فرما برداری نہیں کیتی، ہون تیرا ٹھکانہ جہنم بن چکے ہے، پھر ہمیشہ لئی جہنم دی طرفوں کھڑکی کھول دیتی جائے گی، تینوں سزاواں شروع ہو جان گیاں، ساریاں تو پہلی سزا ملے گی، اس دی قبر تانگ ہو جائے گی، اینی تانگ ہوئے گی، آقا فرماؤں دینے اس بندے دیاں پسلیاں انج کر کے ایک دوسرے دے اندر داخل ہو جان گیاں، اینی تانگ ہوئے گی، ایک قبر اینی تانگ ہوئے گی کہ بندے دیاں پسلیاں ایک دوسرے اندر داخل ہو جان گیاں، تے شاعر کے اندر ایک قبر مروڑے جیویں کولو مروڑ دا، گنے دیاں گھڑیاں جیویں ویلنا تروڑ دا، سب کچھ پن دیوے پیچھے کچھ نہیں جے چھوڑ دا، سب نو بچاوے اللہ سائیں۔ اس بندے دی قبر تنگ کر دیتی جاندی۔ اچھا دوسری سزا اس بندے تے نا ایک گونگا بہرا تے اننا، نہ انہوں دیستا ہے نہ وہ بولتا ہے نہ وہ سنتا ہے، ایک فرشتہ جلاد ایک مقرر کر دیتا جاندہ ہے جیڑا پتھر لے کے نا اس بندے دے سر تے مار دے، کچل کے چورا چورا کر دیندہ ہے، پتھر لڑک کے نہ پتہ چلا جاندہ ہے، یہ فرشتہ اٹھا کے لے آندہ ہے، دوبارہ مار دے، اتھو تک جاندہ ہے، اللہ اپنی قدرت نال اندہ سر دوبارہ سلامت کر دیندے، قیامت تک اس دی سزا دیتی جائے گی۔ بے نماز بندہ تو اسی کی سمجھ دیو یہ افسانے نے، اے جگ مٹھا اگلا کس ڈٹھا، اے اللہ دے بندو کچھ خیال کرو، 60 سال دی زندگی واسطے دن رات محنتاں کرنے ہیں، اور جس قبر چے قیامت تک رہنے ہیں ان کا خیال ہی کوئی نہیں، ٹھکانہ قبر ہے تیرا، کچھ خیال کر اے غافل، کہاوت ہے کہ خالی ہاتھ گھر جایا نہیں کرتے، ٹھکانہ قبر ہے تیرا، تیاری کچھ تو کر غافل، کہاوت ہے کہ خالی ہاتھ گھر جایا نہیں کرتے، اصل گھر قبر ہے جتھے قیامت تک سونا ہے، ان دے واسطے کچھ انتظام کر، ان دے واسطے کچھ بہتری کر، ان دے واسطے کچھ سامان کر، تے سارے تو بہترین سامان نماز ہے، نماز ہے، کیوں؟ گل ختم کریے، یہ تا قبر دی بات ہے نا، حشر تک سزا ملے گی، تے حشر چے جدو بندہ اٹھایا جائے گا سارے تو پہلا اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں اول ما یحاسب به العبد یوم القیامہ الصلاۃ، سارے تو پہلا بندے نو جس چیز دا سوال کیتا جائے گا نماز دا سوال ہوئے گا، اللہ کہے گا میرے بندے میری انمینو دس تسی نمازاں کی پڑھ کے آئے ہیں، آکے گا اللہ سونیا صدقے بڑے کیتے ہیں، اللہ کہے گا نہیں صدقے نہیں پوچھے، نمازاں وخا نمازاں کی کر کے آئے ہیں، اللہ عمرے بڑے کر کی
کیتے نے اللہ حجاں بڑیاں کیتیاں نے اللہ کے گا تیر تو حجاں نہیں پوچھیاں تیر تو عمرے نہیں پوچھے نمازاں وخا آکھے گا اللہ روزے بڑے رکھے نے تیرے پورے رمضان دے روزے رکھ دا رہا رمضان چے نمازاں بھی پڑھ دا رہا اللہ رمضان چے تراویاں بھی پڑھ دا رہا اللہ کے گا روزے نہیں نہ تیرے نوافل نہیں تیریاں تراویاں نہیں میں فرضی نمازاں وخا نمازاں کنیاں پڑھ کے آئے ہیں اے اللہ دیا بندیا اس عدالت دے اندر نسب کام نہیں آؤندا اس عدالت دے اندر تیری جناب خاندان کم نہیں آئے گا تیری برادری کم نہیں آئے گی تیری جاہو حشمت کم نہیں آئے گی تیری نمبرداری تیری چودراہٹ کم نہیں آئے گی اوتے کم آئے گی تے نماز کم آئے گی اوتے کم آئے گی تے تیرا 5 وقت دا نماز پڑھنا کم آئے گا اللہ تیریاں نمازاں درست ویکھ کے نا تیرے باقی سارے عمل درست کر چھڑے گا اور اگر نمازاں چے فالٹ نکلیا تو یاد رکھ تیرے باقی عمل نہیں ویکھے جان گے اے میں نہیں پیغمبر نے فرمایا ہے تیرے صدقے تیریاں زکاتاں تیریاں دیگاں تیرے بکرے تیرے عمرے تیریاں حجاں تیرے روزے کچھ بھی کام نہیں آئے گا تیریاں نیکیاں جڑیاں تو لوگوں نال کر رہے کسے کام نہیں آن گیاں نماز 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 ایسے واسطے پیٹنا اے نماز سدھی کرو نماز پڑھو نماز سکھو ترجمہ سکھو اوکھے سوکھے ٹائم کڑیا کرو یار نماز واسطے زندگی پتہ نہیں کس موڑ تے ختم ہو جانی ہے اے نماز اتھے کام آنی آخر تیرے میں آخر تے محبت پری دعوت دیندہ جاواں بے نمازہ پڑھیا ہوئے موول کعبے دے موڑ بے نمازہ پڑھیا ہوئے موول کعبے دے موڑ اوتھے تیری نہیں لوڑ تیرے عملاں دی لوڑ بے نمازہ پڑھیا ہوئے موول کعبے دے موڑ کرنا تمان یارا اس جوانی تے کوئی بھی نریا صدا دنیا فانی تے جد چاہے کھچ لیندائی سجنا زندگی دی ڈور بے نمازہ پڑھیا ہوئے موول کعبے دے موڑ اوے ملن ازانا مومن مسجد والعام دے کر کر کے سجدے سونے رب نو منام دے تو وچ کر دے بے بے کے بیٹھیں بیڑی نو بوڑ بے نمازہ پڑھیا ہوئے موول کعبے دے موڑ بے نمازہ پڑھیا ہوئے موول کعبے دے موڑ اوے مومنہ اٹھ سویرے پانگا ملیاں چفیرے بن جا نمازی لالے مسجد چڈیرے چھڑ چگڑے دنیا دے دل رب نال جوڑ بے نمازہ پڑھیا ہوئے موول کعبے دے موڑ اللہ کلو دعا ہے اللہ تعالیٰ سن 5 وقت دی نماز پڑھنے کی توفیق عطا فرمائی اللہ تعالیٰ اہل بیت نال صحابہ کرام نال سچی محبت کرنے کی توفیق عطا فرمائی وما علینا الا البلاغ المبین